عمران شاہ صاحب سے محمد شاہ صاحب پیر صاحب سجادہ نشین آستانہ عالیہ بڑیلا شریف شمس صاحب آپ دی مالک مولا ایتھے آونا سب دا خیر فرمائی عزت سعادت برکت عطا فرمائی اور جتنے احباب میر رضوان صاحب میر ندیم اعظم صاحب میر الیاس صاحب جتنے احباب آئے نے ملک عارف صاحب اور دیگر میرے بھائی شاہ صاحب ڈنگا تو جناب سید باغ علی شاہ صاحب اے مالک مولا جتنے احباب تشریف فرمان ہے دوست احباب انہاں مزید عزت کامیابیاں برکتاں سعادتاں عطا فرما اے مالک مولا پیر صاحب بڑیلا شریف تو سفر کر کے آئے نے دعوت دیتی ہے اے مالک مولا محبت فرمائی نے اے مالک مولا مزید بڑیلا شریف دے فیضان وچ برکتاں عطا فرما سعادتاں عطا فرما اور جتنے صاحبزادگان سادات کرام علماء کرام تشریف لے آئے نے میرے دوست احباب گجرات تو تشریف لے آئے نے اپنا قیمتی وقت نکالدیاں ہویا مالک مولا دے انہاں اجر عطا فرمائی انہاں دی مشکلات آسان فرمائی انہاں دے رزقاں وچ مزید اضافے فرمائی سکون قلب عطا فرمائی اور انہاں دی اولاد نوں وی اے مالک مولا حضور دی غلامی اور کامیابیاں عطا فرمائی صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد و علی آلہ